رائفل کیس وچ عمران خان تے شاہ محمود نوں 10-10 سال قید بامشقت دی سزا۔ خصوصی عدالت دے جج ابوالحسنات ذوالقرنین نے اڈیالہ جیل وچ بانی پی ٹی I Imran Khan تے شاہ محمود قریشی دے خلاف سائفر کیس دی سماعت کیتی۔ ایس سلسلے وچ عمران خان تے شاہ محمود عدالت وچ موجود سی۔ سماعت دے دوران جج نے کہیا اے کہ تہاڈے وکلا حاضر نہیں ہو رہے، تہانوں سٹیٹ ڈیفنس کونسل فراہم کیتی گئی۔ ایس تے وکلا صفائی نے کہیا اے کہ اسی جرح کر لیندے آں۔ جج نے وکلا صفائی توں کہیا اے کہ تسی میرے تے عدم اعتماد کیتا اے۔ دوران سماعت 342 دا سوالنامہ شاہ محمود قریشی تے بانی پی ٹی I نوں دتا گیا، جیہدے تے دونوں ملزمان نے کہیا اے کہ ساڈے وکلا موجود نہیں، اسی کیویں بیان ریکارڈ کرائیے۔ عدالت نے عمران خان دا 342 دا بیان ریکارڈ کران تے مختصر سماعت توں بعد کیس the فیصلہ سناندے ہوئے سائفر کیس وچ عمران خان تے شاہ محمود نوں 10-10 سال قید بامشقت دی سزا سنا جاندی اے۔ جج نے کیس the مختصر زبانی فیصلہ وی سنایا۔ صحافیاں دے خلاف ایف آئی اے نوٹسز انتخابات دے بعد ٹیک اپ ہون گے، اٹارنی جنرل دی عدالت نوں یقین دہانی۔ چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ دی سربراہی اچ تن رکنی بینچ نے صحافیاں دی ہراسگی دے متعلق از خود نوٹس دی سماعت کیتی، جس سلسلے اچ اٹارنی جنرل منصور عثمان نے دلائل دتے۔ دوران سماعت چیف جسٹس پاکستان نے ریمارکس دتے کہ پریکٹس اینڈ پروسیجر قانون واضح اے، جدوں تک ججز کمیٹی اچ معاملہ نہ چلا جائے، عدالت کوئی حکم جاری نہیں کر سکدی۔ مسئلہ ایہہ ہے کہ کوئی وی اپنا کم کرن نوں تیار نہیں۔ کل عدالت نے ایسی وجہ توں کوئی حکم جاری نہیں کیتا سی۔ پہلے عدالت اچ درخواست لے کے کارروائی کیتی سی، ہن قانون دے مطابق سسٹم بن چکا اے، کمیٹی دے بغیر اگے نہیں ودھ سکدے۔ جسٹس قاضی فائز عیسیٰ نے اپنے ریمارکس اچ کہیا اے کہ سانوں تنقید توں فرق نہیں پیندا، کیونکہ آئین و قانون دے مطابق چلدے آں۔ سچ انسان نوں آزاد کردا اے، سچ تے ہر طرف توں بالکل ہی غائب ہو چکا اے۔ کی صحافی جھوٹ رپورٹ کر سکدا اے؟ اس دوران اٹارنی جنرل نے عدالت توں کہیا اے کہ جو یقین دہانی کرائی سی، اس تے قائم آں۔ نوٹسز واپس کرن دا طریقہ کار تے جاری ہون آلے نوٹسز حالے وی موجود نیں۔ 8 فروری نوں سب دا محاسبہ ہوئے گا، بیرسٹر گوہر دا سائفر کیس فیصلے تے ردعمل۔ اسلام آباد ہائی کورٹ دے باہر میڈیا نال گفتگو کردے ہوئے بیرسٹر گوہر نے کہیا اے کہ جج صاحب نے اپنی طرف توں سوالات کیتے، اسی ایہناں توں کی توقعات رکھیے؟ آئین تے قانون طریقہ کار توں ہٹ کے کیسز نوں چلا رہے نیں۔ ایہناں نے کہیا اے کہ تمام کارکنان تے پی ٹی I توں لگاؤ رکھن آلے تحمل دا مظاہرہ کرن، سانوں سپریم کورٹ تے ہائی کورٹ تے اعتماد اے۔ بیرسٹر گوہر دا کہنا سی کہ فیصلے تے کارکنان مشتعل نہ ہون، کوئی قانون ہتھ اچ نہ لین۔ ساڈی توجہ الیکشن توں ہٹان دی کوشش کیتی جا رہی اے، لیکن 8 فروری نوں سب دا محاسبہ ہوئے گا۔ 24 گھنٹہ دے دوران پنجاب وچ 14 بچے نمونیا توں انتقال کر گئے۔ محکمہ صحت پنجاب دے مطابق پنجاب وچ 24 گھنٹیاں وچ نمونیا دے 872 کیسز رپورٹ ہوئے تے لاہور وچ 24 گھنٹیاں وچ 202 بچے نمونیا دا شکار ہوئے۔ محکمہ صحت دا دسنا اے کہ 24 گھنٹہ دے دوران پنجاب وچ نمونیا توں مزید 14 بچے انتقال کر گئے، جیہدے وچوں دو دا تعلق لاہور توں سی۔ محکمہ صحت دے مطابق پنجاب وچ جنوری وچ 16,203 بچے نمونیا دا متاثر ہو چکے نیں، جنہاں وچ 275 بچے نمونیا توں انتقال کر چکے۔ محکمہ صحت نے مزید دسیا اے کہ لاہور وچ جنوری وچ 2903 بچے نمونیا توں متاثر ہوئے، جدکہ لاہور وچ جنوری وچ 56 بچے نمونیا توں زندگی دی بازی ہار چکے نیں۔